حسین لائے ہیں، ہاتھوں پہ لاشا اصغر کا۔ رباب خیمے کی تھامے قنات روتی ہے۔ نواسۂ رسول حضرت امام حسین علیہ السلام دی کربلا وچ دتی جان والی قربانی نوں یاد کرن واسطے پاکستان ادبی فورم دے پربند ہیٹھ بلاک وچ محفل مسالمہ دا اہتمام کیتا گیا، جیہدے وچ زندگی دے مختلف شعبیاں توں تعلق رکھن والیاں ہستیاں دے نال نال نامور شعراء نے وی شرکت کیتی۔ ایس تقریب دی صدارت چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ ہوراں نے کیتی۔ ایس تقریب وچ ادب توں تعلق رکھن والے نامور شعراء نے اپنے اپنے کلام راہیں امام عالی مقام دی لازوال قربانی نوں خراج عقیدت پیش کیتا۔ کربل ورگی جنگ چھڑی اے اج فیر میرے ویہڑے وچ۔ کربل ورگی جنگ چھڑی اے اج فیر میرے ویہڑے وچ۔ مولا سخی حسین دا صدقہ، مشکل دا ایہہ ویلا ٹال۔ پانی کرنے والے بند آج تلک شرمندہ ہیں، پینے والے خاک ہوئے، پیاسے آج بھی زندہ ہیں۔ قوتِ جبر کا گلہ کر کے سر جھکانا بہانہ سازی ہے۔ قتلِ شبیر دے رہا ہے ثبوت، سر کٹانے میں سرفرازی ہے۔ جیکر بدلن بدل وانگوں موسم نال حیاتی دے، میں وی کربل وچ گزاراں ماہو سال حیاتی دے۔ کیسی روشن رات بنا دی سورج نے، تاریکی کو آگ لگا دی سورج نے۔ کرنوں سے تاثیر عطا کی کربل کو، اور مٹی اکسیر بنا دی کربل نے۔ جیسے برچھا دروں لگا ہے مجھے، غم محرم کا یوں لگا ہے مجھے۔ دین کی بقا حسین، فخرِ انبیاء حسین۔ سب کی ہے رضا خدا، خدا کی ہے رضا حسین۔ دشتِ خاکِ کربلا ماتم کناں رنجِ حسین، صبر کی تاریخ میں عنوانِ جاں رنجِ حسین۔ دلوں میں غم ہے حسین تجھ سے، ہر آنکھ نم ہے حسین تجھ سے، کروں میں جتنی بھی تجھ سے چاہت، لگے کہ کم ہے حسین تجھ سے۔ ہمیشہ حق کے لیے اپنی جاں بھی نذر کرو، حسین ابن علی کا پیام اول ہے۔ کس قدر خوف تھا دشمن کی نگاہوں میں وہاں، یہ تو نیزے میں پرویا ہوا سر جانتا۔ یزیدیت کو مٹا کر رہا ہمارا حسین، ہمارے دل میں مقیم باخدا ہمارا حسین۔ اگر لکھوں تو شہادتوں کا انہی پہ قصہ تمام لکھوں۔ جی اکھ وی گنتی وچ بے شک وری نہ ہووے، نانے توں فیر ہاں ہی سمجھو، شرک بھری نہ ہووے۔ دین حق کا ہے انوکھا پاسباں میرا حسین، اور پھر صبر و رضا کی داستاں میرا حسین۔ ملتی بڑے نصیب سے ہے درد کی دولت، راشد یہ تیرا کرب تیری آگہی سے۔ میں سمجھنا کہ بلاشبہ اج دی اس تقریب وچ جنے وی شاعر موجود نیں، اوہ ساڈا اثاثہ نیں۔ اور ایڈے وڈے ناں اکو تقریب وچ اکٹھے کر لینا، ایہہ کرن وقار تے ذبیح اللہ بلگن دا ہی کارنامہ ہو سکدا ہے۔ ماشاءاللہ، بہت شکریہ، بہت مہربانی۔ میں اک واری فیر صرف شکریہ ادا کراں گا ذبیح اللہ بلگن دا تے اوہناں تمام دوستاں دا جنہاں سانوں اج اس شہید کربلا دی یاد منان دا موقع فراہم کیتا۔ ایس تقریب وچ آن والیاں دا آکھنا سی کہ امام حسین علیہ السلام دی قربانی تے فلسفۂ شہادت دا بیان صرف محرم وچ نہیں بلکہ پورا سال ہونا چاہیدا ہے۔ پروگرام اج دا ہو رہیا ہے نا، ایہہ صرف محرم تک محدود نہیں ہونا چاہیدا۔ حضرت امام حسین رضی اللہ عنہ نے جیہڑی قربانی دتی اے نا، اوہدی یاد تازہ سانوں پورے 12 مہینے رہنی چاہیدی اے۔ کربلا وچ اہل بیت دیاں مرداں دیاں قربانیاں دے نال نال زنانیاں نے وی ہمت تے حوصلے دی اوہ مثال قائم کیتی اے، جیہڑی قیامت تک زندہ رہوے گی۔ کربلا چ جیہڑا خواتین دا کردار رہیا اے، میں ایہی کہنا چاہواں گی کہ اس کردار نے تمام مسلمان جیہڑیاں عورتاں نیں، اوہناں نوں اک ہمت، صبر دی جیہڑی تلقین دتی اے، اس توں وڈی مثال تہانوں کتے وی نہیں ملدی۔ تقریب وچ آن والیاں نے ڈی جی پلاک صغریٰ صدف ہوراں دیاں پلاک وچ سرگرمیاں نوں وی خوش آئند قرار دتا۔ صغریٰ صدف جی نوں بڑی شاباشی اے کہ اوہ اس پلاک دے رونقاں لاتیاں اوہناں نے، مختلف ہر طرح دا زندگی نال، ساڈے ریلیجن نال جڑے جیہڑے ایونٹ نیں، اوہ وی ایتھے سیلیبریٹ کرنے آں اسیں۔ ساڈے کلچر نال، ساڈی رہتل نال، ساڈی اقدار نال، ساڈے دانشوراں، ساڈے ادیباں نال ریلیٹڈ ہر اوہ چیز جیہڑی ہیگی اے، اوہ ہن ایتھے ڈیلی کسے نہ کسے شکل چ اوہنوں اسیں ایتھے بیٹھ کے ریوائیو کرنے پئے۔ اور ایہہ لگدا اے کہ اسیں اپنے روٹس will, جیہنوں ڈینائل کر کے اسیں بڑے ہی دکھ تے بڑیاں تکلیفاں اس ملک چ سہیاں، ہن اسیں اپنے اس روٹس will واپس آ رہے آں۔ چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ ہوراں نے ایس موقع تے آکھیا کہ اج دے یزید دے خلاف وی آواز چکنا بہت ضروری اے۔ میں سمجھنا کہ سانوں امام حسین دی تعلیمات تے عمل کردیاں ہویاں دور حاضر دے یزید نال لڑن دا درس ملدا اے، اور اسیں دور حاضر دے یزید نوں جتھے لڑاں گے، اوتھے امام حسین نوں یاد کراں گے۔ کربلا وچ امام عالی مقام دی قربانی ہر دور دے انسان لئی اوہ چانن اے، جیہدے بغیر کامیاب زندگی گزارن دیاں راہواں نہیں لبھ سکدیاں۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔